حضرات دی وقار اگلی دعا حضرت ابراہیم فرما دینے وَعَلْحِقْنِي بِالصَّالِحِينَ وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ اللہ سوڑے وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ اللہ سوڑے میں تیرے کڑو دعا کرنا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ سوڑے میں نو نیک لوگاں دا ساتھ نصیب فرما وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ سوڑے میں نو نیک لوگاں دی رفاقت نصیب فرما جان دیو جس بندے نو اللہ پاک نے نیک لوگاں دا ساتھ دے دیتا وہ بندہ کامیاب ہو گیا کیونکہ نیک لوگاں دی مجلس سے بیٹھنا بھی ثواب نیک لوگاں دے لڑ لگنا بھی کامیابی ہے نیک لوگاں دا ساتھ منگیا کر اللہ پاک دے گوڑو تائیں تے میرے نبی نے فرمایا اچھی مجلس اندر بیٹھیا کرو اچھی صحبت اختیار کریا کرو گندی مجلس تو بچیا کر گندی صحبت تو بچیا کر گندی صحبت تے گندی مجلس دا اثر اتنا گند ہے اگر وہ آپ بے نماز تے تمہیں بے نماز بن جائے گا آپ شرابی ہیں تے تمہیں شرابی بن جائے گا آپ زانی ہیں تے تمہیں زنا کرنے والا بن جائے گا آپ گناہگار ہیں تے تمہیں گناہگار بنا دے گا اگر چنگے بندے دی مجلس اندر بیٹھیں گا اللہ اکبر وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اگر چنگے بندے دی مجلس اندر بیٹھیں گا آپ نمازی ہیں تے تمہیں نمازی بن جائیں گا آپ نیکوکار تھے تینوں بھی نیکوکار بنا دے گا اللہ پاک فرما دینے وَإِنَّهُ فِي الْآخِرَةِ لَمِنَ الصَّالِحِينَ میرا پیغمبر تو دعا کردہ پہ ہے نیک لوگاں دے ساتھ دی گل سن لے قیامت والے دن انہا لوگاں دا تینوں ساتھ دے دوانگا جنہ لوگاں تے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا میرا پیغمبر ابراہیم قیامت والے دن انہا لوگاں دا ساتھ دے دوانگا صراط الذین انعمت علیہم جنہ لوگاں تے میں انعام کر کے معاف کر کے جنت عطا کر دیتی ہے قیامت والے دن میں انہا لوگاں دا ساتھ دے دوانگا اللہ اکبر دعا کرے کر اللہ اکبر وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ میں نو مرد زندہ رکھیں تے نیک لوگاں دی مجلس اندر اللہ موت آئے تے نیک لوگاں دی طرح موت آئے اللہ قیامت والے دن اٹھایا جاواں تے نیک لوگاں دی اندر اٹھایا جاواں